دو دوہڑا میں رائے صاحب دی نذر کریساں۔ رائے صاحب، میری ماں بولی دے قافلے دا سالار مبارک ہووی۔ میری ماں بولی دے قافلے دا سالار مبارک ہووی۔ تینوں نت پئی دنیا دیندی اے بھار مبارک ہووی۔ تینوں نت پئی دنیا دیندی اے، اے بھار مبارک ہووی۔ تے میری رنگلی جانگلی وسوں دا سردار مبارک ہووی۔ میری رنگلی جانگلی وسوں دا سردار مبارک ہووی۔ تیرے سر پئی سجدی اے راہ ناصر، دستار مبارک ہووی۔ تیرے سر پئی سجدی اے راہ ناصر، دستار مبارک ہووی۔ واہ واہ۔ بڑی محبت دی مہربانی۔ موڑ کھنڈے نال ساڈیاں بڑیاں پرانیاں یاداں وابستہ۔ جتھے بہہ کے سجناں سکھ مانے، او گوڑھی سنگت دی چھاں یار۔ جتھے بہہ کے یار، اینگل خراب ہون ڈیا۔ سجناں سکھ مانے، او گوڑھی سنگت دی چھاں یاد اے۔ اوہدے سنگ گزرے ڈنگ نہیں وسرے، اوہدا شہر تے نال گراں یاد۔ ایہو شہر آہی مڈھ ملاقاتاں دا۔ ایہو شہر آہی میں کہنا لا لا۔ مڈھ ملاقاتاں دا، سانوں کھنڈا موڑ وی تاں یاد۔ ایہو شہر آہی مڈھ ملاقاتاں دا، سانوں کھنڈا موڑ وی تاں یاد اے۔ بہت اچھے۔ الطاف ہن اگلا چیتا نہیں، پر اکرم سجن دا ناں یاد۔ الطاف ہن اگلا چیتا نہیں، پر اکرم سجن دا ناں یاد اے۔ محبتاں جی، بڑیاں محبتاں۔ اک ہور دوہڑا، شاعر حضرات، کہ جینوں مرضی جتنا ناں دیوے، میرے رب دی ذات کریم اے۔ جینوں مرضی جتنا ناں دیوے، میرے رب دی ذات کریم اے۔ بھاویں شہرت دے اسمان تے ہوویں، کر وڈیاں دی تعظیم۔ کل سخنوری دے طور تے چڑھ کے مینوں دسیا اے پیر کلیم اے۔ کل سخنوری دے طور تے چڑھ کے مینوں دسیا اے پیر کلیم اے۔ الطاف ہن جیندے صدیاں تائیں، چنگے شعر تے لوگ عظیم۔ واہ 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 واہ، کیا بات، کیا بات۔ الطاف ہن جیندے صدیاں تائیں، چنگے شعر تے لوگ عظیم اے۔ تے زر مال دے گھاٹے آون پئے، کمی آوے نہیں کردار اچ۔ بھا لگدن سدھیاں نیتاں نوں میرے مالک دے دربار اچ۔ ہائے ہائے ہائے۔ بڑا کملئی دور جوانی دا، متاں رہیں الطاف خمار اچ۔ کجھ بال شریک دے ڈر جوگی، تاں راہسیں گین شمار اچ۔ کجھ بال شریک دے ڈر جوگی، تاں راہسیں گین شمار اچ۔ تے ساڈی، ہور بھائی، ساڈی ڈھل گئی عمر تے شینہہ بنیا۔ ہائے، ہائے، ہائے۔ او میری جوہ دیا نویا سائیاں۔ ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ ساڈی ڈھل گئی عمر تے شینہہ بنیا ایں۔ میری جوہ دیا نویا سائیاں۔ میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ توں قدر الطاف دا کی جانے، تیرے ہویاں مگر خدائیاں۔ او مینوں جیندیاں گین چ رکھیا کر، پچھے یار کریں دل آئیاں۔ مینوں جیندیاں گین چ رکھیا کر، پچھے یار کریں دل آئیاں۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ۔ تیرے شہر دے وچ گمنام ہے۔ اسی ملک دے خاص پرانے ہائیں، تیری واسطے بے شک عام ہے۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئے۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آں۔ ہائے، ہائے، ہائے۔ اک ہور دوہڑا۔ جی۔ کہ شالا رب زر مال دے ڈھگ دیوی۔ شالا رب زر مال دے ڈھگ دیوی، کدی یار نہ ویکھیں تھوڑاں۔ کسے لالچ مگر نہ کیتیاں کر الطاف دے نال اجوڑاں۔ ساڈا اجن بازار اچ بھا لگدا ہے، ہن رب دے فضل کروڑاں۔ او سانوں ویچ کے ویچیاں ہو جاون، توں ٹھگ دیاں پوریاں لوڑاں۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات۔ تے ساڈے نال الطاف نہ بر میچے، جئیں ہک ادھ عشق کمایا ہے۔ ساڈے نال الطاف نہ بر میچے، جئیں ہک ادھ عشق کمایا ہے۔ اساں دل دریا دی مسند تے سائے ملک نوں راج کرایا۔ اساں دل دریا دی مسند تے سائے ملک نوں راج کرایا ہے۔ نالے ہجر دی پاک مشقت دا رج رج کے چسکا چایا ہے۔ میرے سامنے آوے بیلیاں دا جئیں سالم پور کھڑایا۔ میرے سامنے آوے بیلیاں دا جئیں سالم پور کھڑایا ہے۔ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے ہا اجڑ گیاں توں، انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی پیرا پونی اکھیاں دے پاک چناں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں آئی نفرت پھٹن دے ناں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں آئی نفرت پھٹن دے ناں۔ آکھاں نا کسے بلدی پئی مسمار، کسے بلدی پئی مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی۔ کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ کسے ہاں دے سیک تے جھٹ دھکیا، کسے ساڑ کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے بالی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف، اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئے ہڈیاں۔ راجی بس رب الطاف چا بھرم بنایا اے۔ اسی کدے کوئی غالب میر آں۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آں۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آں۔ جنہاں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی او گمنام فقیر آں۔ ہک توں نہیں منیا کی فرق اے، اسی سائے جئے ملک دے پیر آں۔ رائے صاحب، شالا نت بختاں دی چھاں ویکھے جگ توں بھائیوال دے سر تے۔ ساڈا بھرم تے مان سلامت ہے تیرے ظرف کمال دے سر تے۔ ہے پچھلا پور جوانی ورگا، تیری سجن سنبھال دے سر تے۔ الطاف شریک دی گین اچ ہائیں، اسی توں لجپال دے سر تے۔ الطاف شریک دی گین اچ ہائیں، اسی توں لجپال دے سر تے۔ ڈاکٹر احمد، الطاف تیری خود غرضی دا اساں کدی نوں جوکھا جکھیا۔ الطاف تیری خود غرضی دا اساں کدی نوں جوکھا جکھیا۔ الطاف تیری خود غرضی دا اساں کدی نوں جوکھا جکھیا۔ تیرے ورگے کئی ہرجائی ٹکرن، پہلی واری دل نہیں دکھیا۔ تیرے ورگے کئی ہرجائی ٹکرن، پہلی واری دل نہیں دکھیا۔ کیہڑی لوڑ اے ہن نرواراں دی، پراں چھوڑ مزاج دے رکھیا۔ تیرا سانگا ای سیلفی تائیں ہوندا اے، بیلی نوں شہرت دیا بھکھیا۔ تیرا سانگا ای سیلفی تائیں ہوندا اے، بیلی نوں شہرت دیا بھکھیا۔ اک آخری دوہڑا۔ بندے، میں تعمیل کرنا جی، میں تعمیل کرنا۔ دھپ نال الطاف گزارے کیتے، نہیں چسکا مانگویں چھاں۔ دھپ نال الطاف گزارے کیتے، نہیں چسکا مانگویں چھاں دا، نہیں استقبال بہار دا کیتا، نہ رکھیا اے خوف خزاں دا۔ میں ادب کرینا راوی دا، بھاویں ہاں وسنیک چنہاں دا۔ اتھوں ملیا اے درس بغاوت دا، کیوں جو دیس اے احمد خان۔ کمال ہے، کمال ہے۔ تے جیہڑی لہو دے نال الطاف بھری، اس مانگ دی اج وی لوڑ۔ جیہڑی چیرے سینہ دشمن دا، اس سانگ دی اج وی لوڑ۔ جیہڑی دتی آئی کھرل بغاوت دی، اس بانگ دی اج وی لوڑ اے۔ میری قوم نوں سوجھے بدرو دی، کھڑی ڈانگ دی اج وی لوڑ۔ میری قوم نوں سوجھے بدرو دی، کھڑی ڈانگ دی اج وی لوڑ اے۔ بابا عثمان، کوئی کرو آ فیصلہ زندگی دا، بن کیس دیوانی گئے او۔ تساں دل نوں آسرے لاونا ہا، کر دل ارمانی گئے او۔ دکھ ونڈنے ہائے مجبوراں دے، ہتھوں دے پریشانی گئے او۔ الطاف پیار دا بھل کر کے میری نگل دا۔ حتمی طور تے آخری دوہڑا جی، آخری دوہڑا جی، بس۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مذاق دا جوڑ۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مذاق دا جوڑ آ۔ تھکے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ آ۔ الطاف اتھے آن کے کھوٹے پئے، جتھے ساج دا نازک موڑ آ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی، میری ڈھلدی عمر نوں لوڑ۔